حضور کو آپ فرماتے نے مینو حضور دے کول لے گئے جلے میں مالکاں دے کول اپڑ گیا سرکار دی بارگاہ وچ حاضر ہویا ہون سرکار کلمہ پڑھایا جلے کلمہ پڑھایا تے دل وچ یار وسیا دل وچ عشق مصطفیٰ آیا دل وچ سرکار دی محبت آئی ہون او پیڑا دل سی دنیا وال تے گل کردیاں ڈردا آیا تے پوچھدیاں ڈردا آیا نا بھی تے 3 دن اس گزار چھڑے بھی نا پوچھیاں تے متے مار سن جدوں رنگ لگا نا تے ایدو پٹی کے گل ایدے لگی اولے انہاں فرمایا سونیا جی اجازت دیو تے آ مکے والے کافرن جا کے دساں نا اگو سمجھ آئی ہے کہ کوئی نہیں جیڑا اگے ترائے دیں ڈردیاں نا لیندا تے پوچھدا نا وی او پیاندا ہے سونیا جی اجازت دیو تے انہاں کافرن جا کے میں دساں نا بھی میرے سونے دا دین کی ہے عزیزان گرامی قدر حضرات میرے حضور فرمایا تو دین سمجھ لے جا اپنے علاقے چ لوگاں نو دین سمجھائے ڈاڈے بڑے نے تینو مارن گے فرمایا سونیا اجازت تسی عطا فرما دیو انہاں کافراں دا میرے دل وچ خوف ہے ہی کوئی نہ عزیزان گرامی قدر حضرات آپ باہر تشریف لے آئے سین دے اندر کافر کٹھے ہوئے نے آپ نے سارے انو اپنے ول متوجہ کر کے فرمایا یا سین والقرآن الحکیم انک لمن المرسلین عزیزان گرامی قدر حضرات جدو کافریں گل سنیے کافر دوڑ دیا ہے انہاں پھڑ کے آپ نو لٹا لیا نیچے گرا دیتا آپ نو مارن لگ پہ اتنا مارے آپ مری مار کھاندیاں بے ہوش ہو گئے مار اتنی پئی وے مار کھاندیاں بے ہوش ہو گئے صحابہ اٹھا کے لے آندا مرم پٹی کیتی جدو ہوش چاہے حضور دی بارگاہ حاضر ہوئے سونے محبوبا جے تواڈی اجازت ہوئے میرا دل کر دے اسے تھاں تے کھلو کے ایک واری مڑ تواڈی شان بیان کر کے آوا اچھا ہونے وہ والا بندے یہ جڑا ترائے دے نا لیندا ہن مار کھا دی تے تینوں سونیا تے تواڈی اجازت ہوئے تے میرا دل بھی اوتھے ہی کھلو کے دساں مالکہ منہ فرمایا بلو نہ کہ نہیں سونے اجازت دیو حضور دی اجازت نال پھر آئے پھر اس سے جگہ تے کھڑے ہو گئے پھر کافرانو اپنے وال سد کے فرما دینے والدحا واللیل اذا سجا عزیزان گرامی قدر حضرات کافران کھینو پھڑو انو پہلی واری لگ دے مار چنگی نہیں پئی لگ دے دنال پورا کم نہیں ہویا انو پھڑو انو مارو پھر مارے آگیا اتنا مارے آپ ماری مار کھاندیاں بے ہوش ہو گئے پھر صحابہ اٹھا کے لے آندائے جدو ہوش آئیے حضور دے قدمات ہاتھ رکھ کے فرمانے سونیا کدی ایک واری مڑ اجازت دے میں ہاں میرا دل کر دے مڑو تے کھلو کے تیریاں گلاں کر کے آوا میں کیا گل تے سمجھ نہیں پیوندی جڑا اگے 3 دن ڈردیاں بول دئی نا اج مار کھاندا مڑ وی کھلوندا نہیں وجہ کیا ہے تے بابے بول کے گل پہ سمجھاندے نے عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا اے عشق بیلیا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا جتھے چاوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا عزیزان گرامی قدر حضرات
میرے حضور دی بارگاہ وچ حاضر ہوئے سونے مڑ اجازت عطا فرماؤ حضور فرمایا تینوں زخم بابا لگ گیا بھئی سارے غلاماں نال پیار تے ہے نا حضور فرمایا تینوں زخم بابا نے کہ تو ہن نہ جا انہاں آ کے سونے ایک کر تو سمجھ آئیے کہ کوئی نہ اللہ اکبر کبیرہ اے میرے حضور دا دین جدو دل چاہ جاوے پھر دنیا دا خوف نکل جاندا ہے اے یو کیفیت ہے جدے بارے اللہ دا قرآن آندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون بھئی انہوں نے کوئی خوف نہیں ہوندہ یہ جڑے اللہ والے ہوندے نا انہوں نے دنیا دا خوف ہوندہ وہ گال ہونے اس گال تو اگے نہ نکل جائے اس وجہ تو میں اس جملے تی تو ہمیں اکتفا کرنا اور گال ہو سنانا جڑی سنا رہے ہیں مالکہ ارشاد فرمایا بھی نہیں تو ران دیتے انہوں نے کہا نہیں سنے ہاں ایک کری جانا ہے سنے ہاں ایک کری موڑ سنانیاں گلہ ہونا ایک کیڑی قوت ہے جڑی مڑ پہ یوتھے کھلار دی ایک کیڑی قوت ہے وہ کسے آگے آوئی مصر یوسف علیہ السلام نو کنا تکیا تو انہاں دیاں انگلیاں کٹی گئیاں ہیں اللہ دا قرآن آدھا ہے بی بیاں تکیا تو انہاں دیاں ہائے ہائے تے بابے آ گیا بھی ہوتے تے انگلیاں کٹدیاں ہیں تے تھے جڑا ایک واری ویکھ لوے او دا دل کردہ ہے سر لا کے یار دے قدمہ چ رکھ چھڑا عزیزاں نے گرامی قدر حضرات تائیں تے کسے آکھے آیا نا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب سونیا محبوبہ مڑ اجازت دیو مڑ جا کے گلاں تہاڑیاں کرنیاں پھر کھڑے ہو گئے پھر کافرانو صد مار کے آندے نے آؤ ویکھ لو میں حضور دا نوکر بن گیا ہاں گلی گلی گلاں حضور دیاں ہی کرنیاں نے پھر مار کھاندے نے پھر بول دے وہ مار دینے تے وہ بول دینے مڑ مار دینے مڑ بول دینے پتہ لگا گل دی سمجھ آ گئی ہے جدو دل وچ دنیا ہوئے ادو دنیا دا خوف ہوندا ہے جدو دل وچ آمنہ دا لال آ جاوے دنیا دے خوف نکل جاندے نے